تسلیم کیتا ہے کوئی مجنو رانجھا کائی سونی کوئی مئی والا. بہت مہربانی جناب. تسلیم کیتا ہے کوئی مجنو رانجھا کائی سونی کوئی مئی والا. اللہ پاک دی کرم نوازی توں عشق ہر کہیں دا ہمتالا. محتاج بھائی ہٹھ پیسے اندر وے دیو خیر. اچھا جاؤں میں تو کوئی نہیں جا سکنے. اللہ پاک دی کرم نوازی توں عشق ہر کہیں دا ہمتالا. اور اتے سائیں خوش موت جناب دے رہے گو وقت میرا پامالا. میرے مرن تو بعد تاریخ لکھے سی کوئی تیرے ہی موڈیاں نالا. میرے مرن تو بعد تاریخ لکھے سی کوئی تیرے